دے ہو، فیر مانو۔ ہاں جی۔ تے ایہدے ول دھیان نہیں دے رہے۔ ہائے ہائے ہائے، تیرے نال شادی دا فائدہ، اج شادی، کل ولیمہ، پرسوں کل۔ ایہی رسم پٹھی کرنی۔ اوئے اک منٹ، اج شادی، کل ولیمہ، پرسوں کل۔ اوئے 2 دن تے کڈھاں گے۔ یعنی کہ تسی بندہ جی ہو؟ ہیں؟ تسی بندہ ہو؟ او بندہ نہیں ہیگا۔ ہاں۔ ایہدے گردے چوں پتھری نکلی۔ نہیں نہیں، کتھے شادی کروانی، صحیح دسو، کیونکہ اسی امید، او کھلو جا اک منٹ، جنریٹر آئی آ، کتھے جانا؟ ٹھہر جا اک منٹ ذرا۔ کتھے کرانا چاہنا؟ وے پچھے ہووے، وے تیرے کول بو کنی آ رہی، مر جانے، نہاندا وی نہیں اے۔ ایہہ نہاندا وی نہیں اے، ایتھے سالیاں کنی اردو بولدیاں، نہایا بھی کرو، یہ بھی کرو، پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ۔ پچھے ایہناں نوں ویکھن والا ہوندا وے، پکھے دا منہ چاہیدا کر بے۔ بیڑا غرق جا، شکر کرو پنڈاں چ اٹھ کے ڈرامیاں چ آ گئی ہو، ریڈ بل لوکی پیاؤن لگ پئے نیں۔ ہاں۔ نہیں تے شیزان دی بوتل چ لون پا کے کہندیاں سی، "امی ایہہ نہیں ابلدی۔" جی جی۔ اے، اک منٹ، لڑکی۔ جی۔ ہاتھ دکھاؤ۔ یہ لے۔ اوئے، ہن کوئی نہ بولے۔ نہ بولے۔ اک منٹ۔ کی ہویا؟ کیا ہوا؟ ایہہ ماں دا پیار لینا چاہندا اے جی۔ لے بھئی لڑکی۔ جی۔ اے لڑکی، ایہہ تیرا سجا ہتھ اے۔ واہ۔ واہ یار واہ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ لو جی، یا تے مینوں لگدا اے ایہنے بیمہ پالیسی کرائی اے۔ وہ دوسرا دکھاؤ۔ یہ لے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کی ہویا؟ اوئے، مبارک ہووے۔ کاہدی؟ او جا جا کے دیگاں ونڈ۔ کیوں، کی ہویا؟ کی ہویا؟ مٹھائیاں ونڈ۔ کی ہویا کی؟ او تیرے ہتھ دیاں لکیراں دس رہیاں۔ کی؟ تیرے خصم نے وڈا نہیں ہونا۔ ہیں؟ او یار، میں تے اپنی دوست نوں ملن چلاں۔ میں تے مل کے آواں۔ بالکل نہیں ہونا، بالکل نہیں ہونا تسی وڈیاں۔ ہور سناؤ؟ مینوں کہندے میرے گھر آ، تینوں اپنا بیڈروم وکھاواں۔ میں گھر گیا تے جتیاں والے ڈبے چ بسترا لایا۔ او ایہنے اپنا گھر وکھرا بحریہ ٹاؤن بنایا اے۔ کیہڑا؟ تسلے دے وچ مٹی پا کے اوہدے وچ کماد بیجی۔ ایہدے بھراواں نال لڑائی ہوئے تے اپنا بحریہ ٹاؤن چک کے ایدھر لیا۔ اے کڑیے۔ جی۔ امیر آدمی نال شادی نہ کریں۔ ہائے ہائے۔ کیوں؟ او غریب آدمی نال کریں۔ غریب آدمی وچارا کم تے جاندا اے، کم توں آ کے تھکا ہویا سوں جاندا اے۔ ہاں۔ امیر آدمی وچارا سوچدا ای رہندا اے کہ اج میرے کنے پیسے اوتھے رہ گئے، کنے پیسے اوتھے رہ گئے۔ جنی دیر نوں اوہنوں نیند آندی اے، ہاں، غریب تن خواب ویکھ لیندا اے۔ اصل میں میں شادی اصل میں پڑھی لکھی لڑکی سے کرنا چاہتا ہوں۔ پڑھی لکھی کڑی دے فائدے بڑے نیں۔ اوہنوں کجھ نہ دسو، اوہنوں سب پتہ ہوندا اے۔ انگریزنیاں ویکھیاں نیں؟ ہائے ہائے۔ پتلی پتلی کڑیاں ہوندیاں نیں، وڈی وڈی گڈیاں چلاؤندیاں نیں۔ ہاں۔ تے ایہناں دیاں پینڈو عورتاں، سدھیاں اللہ سادیاں۔ معاف کرے، گھر چ آلو مونگرے پکا کے تھک جاندے نیں۔ وے کی حال آ، وے کی ہویا ای؟ پڑھی لکھی کڑی۔ پڑھی لکھی، واقعی صحیح گل اے، پڑھی لکھی بیویاں نیں نا تہاڈیاں۔ خدا دی قسم، پڑھی لکھی بیوی ہووے، زندگی بڑی اچھی اے۔ کیسے؟ پڑھی لکھی بیوی دا بچہ غلطی کر کے آوے، نال دی آ کے آکھے گی، "دیکھو نا، تمہارے بچے نے میرے بیٹے کو مارا، کتنی بری بات ہے۔" ہاں۔ بڑے اچھے طریقے نال چاڑھے گی، "وکی، آئندہ مت کرنا، نکل جاؤ باہر۔" اوکے، یس، یس سر۔ ساڈے پنڈ دیاں ماواں سدھیاں سدھیاں۔ کیویں؟ نال دی آ کے آکھے نا، "کرشے، تیرے چھوہر نے میرے چھوہر نوں ماریا، ایہہ میرا ہے ای نہیں۔" ایہدا خانہ ای خراب ہونا۔ پڑھی لکھی کڑی نہائے گی ٹب دے وچ، تھوڑا شیمپو پا کے، تھوڑا اوہدا سٹائل ای وکھرا۔ تے ایہناں دیاں پینڈو عورتاں ویہڑے چ دو منجیاں کھلار کے، "آئے اگے کوئی نہ آوے، میں نہان ڈئی آں۔" پڑھی لکھی کڑی وال وی سکائے گی اندروں ٹاول پھڑ کے۔ تے ایہناں دیاں عورتاں چھت تے چڑھ کے دھپ دے وچ۔ پڑھی لکھی کڑی وال وی واہے گی برش پھڑ کے، "Oh my God, so sweet, oh." تے ایہناں دیاں پینڈو عورتاں جوئاں والی کنگھی لے کے۔ پڑھی لکھی کڑی سوئے گی چوکس ہو کے، کہو، "شمیم اٹھو۔" شمیم اٹھو۔ اٹھ گئی، اٹھ گئی، اٹھ گئی۔ تے پینڈو عورتاں سونا ای عجیب اے۔ ہائے میریاں سنگتاں! پڑھی لکھی عورت۔ بھائی نے۔ ہاں جی۔ میں جا رہی ہوں اندر۔ او اگلی سانوں منہ نہیں لاؤن ڈئی، تسی آئٹماں کر کر پاگل ہوئے پئے ہو۔ جاؤ، اگر نہیں شادی کرنی، جاؤ۔ میں جا رہی ہوں۔ چاچا جی، پتر، ایہہ شکرقندی چک کے پتیلے چ پا۔ اک منٹ۔ بسم اللہ۔ آؤ چاچا جی۔ واہ۔ میں دیتا۔ Thank you sir کے لیے بڑی محبت۔ Thank you Kohru صاحب۔ شناختی کارڈ کے دفتر گئے، انہوں نے کہا تصویر بنا لے، کہہ رہے پہلے میرا سلو مو بنا دے۔ او چل اے۔ بھائی صاحب، دے دے۔ ہائے۔ ہائے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بڑیاں کڑیاں آؤن ڈئیاں، لگدا نھیری چ شاپر آؤن ڈئے۔ Your name? میرا نام ہے نازش۔ او نازش، ویسے پیار سے آپ کو کیا کہتے ہیں؟ مجھے مانو بلی۔ بلی؟ ہاں جی۔ مینوں کبوتر کہندے نیں۔ مینوں دھون۔ کیا بات، کیا بات۔ اوئے آلو کچالو بیٹا، کہاں گئے تھے؟ وعلیکم السلام۔ اچھا بھاجی۔ او میری گل سن لے، سانوں پیسے نہیں پہنچے تے تیری پوئیں وی نکل آئی، آلو کچالو بیٹا کہاں گئے تھے؟ اگے۔ اگلی گل کی اے بھاجی؟ اگلی گل ایہہ ای اے کہ تہاڈے کولوں پیسے لین آئے آں۔ Thank you بھائی، تسیں سمجھے او مینوں صرف۔ مہربانی۔ تیرا میں غصہ نہیں کرنا، توں تاں شراباں پیتیاں۔ آ شہزادہ، نال کجھ کھا وی لینا سی۔ کجھ کھا وی۔ ہن جاندے آں کڑاہیاں شڑاہیاں۔ نہیں تے بندہ ہیپاٹائٹس دا مریض ہو جاندا ای۔ او میری گل سن لے نا۔ اوئے آلو، سانوں پیسے نہیں ملے۔ پیسے تینوں مل جان گے سوہنیا، ٹینشن نہ لے۔ توں باہر ہی کھلار آیا سی۔ کاہدا؟ کوڑے والا؟ اے دیکھ لے، ہن توں سانوں کہہ رہیا سانوں پیسے نہیں مل رہے۔ پیسے تینوں مل جان گے، ساہ بھری آؤندے نیں۔ ڈرامہ 1 وجے ختم ہو جانا اے۔ تے مینوں وی پتہ وجن والا 1۔ تے تینوں لنگھدے ہوئے میں تینوں بکنگ توں لے کے دیاں گا پیسے، ٹینشن نہ لے۔ چل یار، مینوں وی پیسے لے دئیں۔ آئے، ایدھر تے آ۔ ہاں۔ کڈا سوہنا یار۔ ایہو جیہے بچے صبح دے نکلے ہون، شام تک گھر نہ آن، تے پیو دے دماغ چ اکو گل چلن ڈئی ہوندی۔ کی؟ یار، کسے نے ہدھیڑ نہ دتا ہووے۔ پھٹے منہ وی تیرا۔ کر لے کوئی گل کرنی۔ آلو نوں شناختی کارڈ دے دفتروں مار پے گئی۔ اوہنے کہیا تصویر بناؤ، کہندا پہلے سلو مو بناؤ۔ سوہنیا، چنگا ہوندا اے۔ اے سلو مو۔ سمجھ آئی اے نا؟ موبائل لے لے۔ زندگی چ پہلی دفعہ ڈائیوو چ بیٹھا۔ اچھا۔ تے بہندیاں تھوڑی جیہی ڈائیوو چلی تے اوہنوں کہندا روکو، مینوں اک نمبر آیا۔ کہندا ڈائیوو ایہہ نہیں رکنی۔ فیر تھوڑی دیر بعد اوہنوں کہندا روکو، مینوں اک نمبر آیا۔ کہندا ڈائیوو ایہہ نہیں رکنی۔ اوتھے کوئی گل نہیں بھاجی، اجے بڑا پیا اے، اجے تاں دو گانے پئے جے۔ نہیں، نہیں۔ ہاں جی بھائی۔ Very good. اچھی گل۔ ایہنوں نچھ آئی، ایہدی پینٹ لتھ گئی۔ کہندا یاد کرن والیا، اج حد ای کر دتی۔ پشاور جا کے گانا گا رہیا، جی کردا وے جی کردا۔ اک پٹھان نے سن لیا، اوہ لے گیا، اوہنے کہیا خورے کنا کو دا جی کردا۔ سکی بڈھی دی ٹنڈ کراتی۔ میں کہیا ایہہ کی کیتا ای؟ کہندا گجنی۔ تیرے صدقے جاواں۔ ہور؟ او میری گل سن لے۔ ہاں۔ اچھا، مینوں یاد آیا، میرے پیسے پہنچا دئیں۔ تیرے پہنچ جاندے۔